آؤ توجہ کرنا چلو رب نال گلاں کریے قرآن دی گل ہو رہی ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اللہ دی قسم چوکے میں کہنا میں شیخین صاحب نو کہہ رہا سی شیخ صاحب میرے کول گفتگو نہیں ہونی میں رات نہیں سو سکیا جمعہ پڑھایا میں تھک گیا اے قرآن پڑھیا اللہ دی قسم اٹھا کے کہنا میں نو یہ لگتا ہے میں ساری رات ستا رہا ہوں میں فریش بالکل ہو گیا قرآن پڑھ کے ایک قرآن دی برکت ہے میرے پیغمبر دا فرمان حق ہے میرے پیغمبر دا فرمان سچ ہے آپ نے فرمایا الذین یتلون کتاب اللہ ویتدارسون بینہم جتھے اللہ دا قرآن پڑھیا جاندے جتھے قرآن سکھیا سکھایا جاندے رب نو ایسے چنگے لگ دینے لوگ فرمایا اسی آسمانہ تو سکینت نادل کرنے ہاں اے بدری دے رہن والیا کدی دل بے قرار ہوئے کدی دل دکھی ہوئے آج یا کر کاری صاحب دے نادرے دی کلاس کے اندر بیٹھ کے قرآن پڑھیا کر حفظ دی کلاس کے اندر بیٹھ کے قرآن پڑھیا کر ترجمے دی کلاس کے اندر بیٹھ کے قرآن پڑھیا کر تو زمین سے بیٹھ کے اس مجلس کے اندر قرآن پڑھائیں گا آسمانہ تو سکینت نادل ہوئے گی لو دوسرا انعام اللہ نے جڑا دینا ہے اے قرآن پڑھن والیاں مسجد کے اندر بیٹھ کے قرآن پڑھن والیاں واسطے انعام رحمت کائنات جناب محمد دو شیخ تشریف فرماؤ تواڈے سامنے تے فیصلہ ہن تسی کرنا کہ خطاب پہلا کیڑے دا شروع کرائیے یہ کہندے جی عوام کولوں پوچھ لو کہ جنوں کہن گے وہ پہلے خطاب کرے گا گل ہن تواڈے تے مکنی ہے کرو پہلے کنا دا جی دسیو دوبارہ اگلی گل بھی دسو اٹھ کے جانا کسی نے نہیں الحمدللہ رب العالمین والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى
وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم انهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المتطهرين أو كما قال الله تعالى في مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا کس قدر گئے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا کس قدر گئے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا
آپ آئے جگہ میں اجالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا، عدل و انصاف والا نظام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا، کس قدر گئے پیارا نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا، آپ ختم الرسل، آپ بدر الدجا، ہر مومن کی زبان پر صلی اللہ، آپ ختم الرسل، آپ بدر الدجا، ہر مومن کی زبان پر صلی اللہ، ہر زبان پر جاری سلام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا، کس قدر گئے پیارا نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد ذی وقار سامعین و سامعات، اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر کتاب و سنت دیاں باتاں سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ اج دی یہ تقریب شہید تواڈے اس گاؤں دے فرزند ایک بچے نے اپنے سینے دے اندر اللہ دے کلام قرآن پاک نو محفوظ کیتا۔ مبارکباد دے حقدار نے بچے دے والدین، اساتذہ اور دیگر معاونین، اللہ تعالیٰ سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے، اور اس بچے نو اللہ تعالیٰ ساری زندگی قرآن پاک دی محبت اور وفا نصیب فرمائے۔ ماشاءاللہ سید علماء کرام تشریف فرما نے، مولانا قاری عبدالغفار صاحب حافظہ اللہ، مولانا ذوالقرنین صاحب حافظہ اللہ، اور خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا صاحبزادہ شیخین توحیدی صاحب خطیب اعظم فیصل آباد تشریف فرما نے۔ انشاءاللہ میرے بعد انہاں دا جاندار شاندار خطاب عام ہوئے گا۔ اس وقت اس کائنات دے اندر کو 4200 دے قریب مذاہب موجود نے، ہر مذہب دے منن والیاں دی عبادت گاہ بھی الگ ہے اور عبادت دا طریقہ بھی الگ ہے۔ یہودی عبادت واسطے کنیسے دے اندر جاندے، عیسائی عبادت واسطے گرجا گھر دے اندر جاندے، ہندو عبادت واسطے مندر دے اندر جاندے، سکھ عبادت واسطے گردوارے وچ جاندے، مجوسی عبادت واسطے آتش کدے دے اندر جاندے، اور مسلمان عبادت واسطے مسجد دے اندر آندے۔ جیڑا مذہب والا جتنا اپنی عبادت گاہ دے قریب ہے اتنا اپنے مذہب اور دین دے قریب ہے، جنہ اپنے عبادت گاہ نال مخلص ہے اتنا اپنے مذہب نال مخلص ہے، جتنی او دی محبت اپنی عبادت گاہ نالے اتنی او دی محبت اپنے دین نالے، اے جتنا اپنی عبادت گاہ دے قریب رہندا ہے اتنا اپنے دین دے قریب رہندا ہے، اور جتنا اپنی عبادت گاہ تو دور رہندا ہے اتنا ہی دین تو توجہ ہے ماشاءاللہ تواڈی،
بول دے نہیں ہاں نہ جواب نہیں دیں دے. حضرات اسی مسلمان تے ساڑی عبادت گاہ کیڑی ہے؟ بولو ذرا تسی ایک باری سارے محبت نال نام لو. ساڑی عبادت گاہ کی ہے؟ مسجد. اسی سارے ہن اپنے گریبان دے اندر جان کے اپنے ضمیر کو پوچھئے کہ ساڈا تعلق ساڑی عبادت گاہ دے نال کتنا ہے؟ ساڑی اولاد دا تعلق ساڑی عبادت گاہ دے نال کتنا ہے؟ اگرچہ اسی اپنی عبادت گاہ دے قریب ہاں، ساڑی اولاد ساڑی نسل عبادت گاہ دے قریب ہے، سمجھو ساڑیاں نسلاں دے اندر دین موجود ہے. اگر اسی اپنی عبادت گاہ تو دور ہو گیا سمجھو اسی اپنے دین تو بھی دور ہو گیا تے اپنیاں نسلاں نو بھی دین تو دور کر دیتا ہے. میں انشاءاللہ آج ایک پیغام سمجھانا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دا. ہو سکتا ہے میریاں گزارشات کسی دے دل تے اثر کر جان تے مسجد دے اندر آ کے بیٹھ کے نماز پڑھنے والا بن جائے، مسجد دے اندر بیٹھ کے ترجمے دی کلاس پڑھنے والا بن جائے، مسجد دے اندر بیٹھ کے حفظ کرنے والا بن جائے، مسجد دے اندر بیٹھ کے نادرہ پڑھنے والا بن جائے، مسجد دے اندر بیٹھ کے دین سکھن والا بن جائے. دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نے حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. کتھے بیٹھے نے سون والے بھائی؟ استاد جی یہ بیس بالکل ختم کر دیو، ختم کر دیو، بالکل بند کر دیو بیس، تھوڑی جی کو چلا دیو، ہلکی جی ریپیٹنگ نہیں چلانی، ہلکی جی کو جو بس. اللہ تو انہوں سلامت رکھے. حضرات آئیے توجہ کرنا، اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اپنے نبی دی سیرت نو بیان کیتا اور انہاں لوگاں دا تذکرہ کیتا جڑے اللہ دے گھرانوں آباد کر دین. حبیب کبریا جناب محمد صلی اللہ ہمت کرو ذرا صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ فَعَسَىٰ أُولَٰئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُقْتَدِينَ. فرمایا اللہ دے کرانو او تعمیر کر دینے. یا مردا مانا مفسرین نے آباد بھی کیتا ہے، اللہ دے کرانو آباد کر دینے جڑے اللہ تے ایمان لے کے آئے، یوم آخرت تے ایمان لے کر کے آئے، نماز پڑھ دینے، زکاة ادا کر دینے تے اللہ تو علاوہ کسی اور کو ڈر دینے. اللہ فرماندے نے میرے گھرانو آباد کرن والے، میری ذات نے ایمان لے آن والے، یوم آخرت دا یقین رکھن والے، نمازاں پڑھن والے، زکاة ادا کرن والے، میرے کو ڈرن والے مینو ایڈے چنگے لگ دینے. فرمایا فَأَسَىٰ أُولَٰئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ. آن قریب اچھیں نانو ہدایت دے سرٹیفکیٹ عطا کر دیوانگے. مسجداں دے نال پیار کرن والے بڑے پیارے نے رب دے، مسجداں دے نال پیار کرن والے بڑے پیارے نے نبیاں دے. حضرات اگر تاریخ اسلام دا مطالعہ کیتا جائے یا حضرت آدم علیہ السلام تو لے کے اج تک تاریخ پڑھی جائے، بڑے بڑے نبی آئے نے، بڑیاں بڑیاں عظیم ہستیاں آئیاں نے، بڑے جلیل القدر پیغمبر آئے نے، اللہ دے ولی آئے نے، نیک لوگ آئے نے، علماء آئے نے، شیوخ الحدیث آئے نے. انہاں اپنیاں یادگاراں کوٹھیاں نہیں چھڑیاں، انہاں اپنیاں یادگاراں بلڈگاں نہیں چھڑیاں، انہاں اپنیاں یادگاراں پلادے نہیں چھڑے، انہاں اپنیاں یادگاراں دکاناں تے مکان نہیں چھڑے، بلکہ نبیاں اپنی یادگار چھڑیے تے اللہ دے گھر مسجداں چھڑیاں نے. حضرت ابراہیم دی یادگار بیت اللہ
حضرت سلیمان علیہ السلام دی یادگار مشت اقصا تے میرے پیغمبر نے بیت اللہ دی تعمیر دے اندر بھی حصہ لے آئے تے رحمت کائنات علیہ السلام نے مسجد قباء تے مسجد نبی بھی تعمیر کیتی ہے. کتنا کو تعلق ہے میرے تیرے نبی دا مسجد دے نال غور کرنا. جناب ربیع الاول دا مہینہ گزری ہے, وہابیاں بھی جلسے کرائے, دیوبندیاں بھی جلسے کرائے, بریلویاں بھی محفلاں کرائیاں, بڑے نعرے لگے سرکار دی آمد مرحبا, حرمت رسول پر جان بھی قربان گئے, غلامی رسول میں موت بھی قبول ہے. نعرے بداران دے اندر لگ دے رہے تے مسیتاں خالی پیاں رہیاں. نبی پاک دا مسجد نال تعلق ویکھنا رحمت کائنات علیہ السلام دی زندگی دے دو قیمتی ترین تے عظمت والے سفر نے. ایک سفر معراج ہے, ایک سفر ہجرت ہے. میرے پیغمبر دا سفر ہجرت شروع ہون لگے. اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. فرمایا پاک و ذات جن نے اپنے بندے نو مسجد حرام تو لے کے مسجد اقصا تک سیر کرائی. میرے پیغمبر معراج والی رات سفر معراج تے جا رہے نے. نبی پاک دے سفر دا آغاز کتوں ہوئے, کتوں مسجد تو. اے دے تو پتہ چل دے جس بندے دے سفر دا آغاز مسجد تو ہے اللہ تعالیٰ نو بلندیاں ور لے کے چلا جاندے. میں فقیر اج تواڈے کولوں اوتھوں اٹھ کے ایتھے بیٹھا واں. اللہ دی قسم برکتاں مسجد نال تعلق دیاں نے. کسے قاری صاحب نو پوچھ کے ویکھ لو حضرت جی اتنا مقام کیویں ملیا, کہے گا میں اپنے سفر دا آغاز مسجد تو کیتا ہے. کسے شیخ الحدیث نو پوچھ کے ویکھ لو وہ اے کوئی کہے گا میں اپنے سفر دا آغاز مسجد تو کیتا ہے. کسے خطیب پاکستان نو پوچھ کے ویکھ لو, بڑے تو بڑے عالم دین نو پوچھ کے ویکھ لو, بڑے تو بڑے اللہ تے ولی نو پوچھ کے ویکھ لو وہ اے کوئی گل کرے گا میں اپنے سفر دا آغاز مسجد تو کیتا ہے. تے رب کعبہ دی قسم جس سفر دا آغاز اللہ دے گھر مسجد تو کیتا جائے وہ بندے نو بلندیاں ول لے کے چلا جاندے, بندے نو عروج ول لے کے چلا جاندے. اوے گجرے دے رہن والے آ اگر اپنی اولاد نو بلندیاں تے ویکھنا چاہنے, اگر اپنی اولاد نو عروج تے ویکھنا چاہنا ہے, اگر اپنیاں نسلاں دے اندر دین ویکھنا چاہنا ہے پھر اپنیاں نسلاں نو مسجد دے نال جوڑ دے, اپنیاں نسلاں دا تعلق مسجد دے نال بڑھا دے. نبی پاک دے سفر دا آغاز ہویا رحمت کائنات علیہ السلام فرماندے نے جبریل سواری لے کے آئے نے, جنتی سواری ہے جدا نام براق ہے. نبی پاک دے سوار ہون لگے نے. حدیث پاک دا الفاظ نے میرے پیغمبر قریب ہوئے نے تے براق نے ذرا شیخیاں وکھائیاں نے. جبریل بولے بول کر کے کہندے نے براق تینوں نہیں پتا تیرے تے او کشتی سوار ہون لگی ہے جنہ دا نام محمد ہے تے انہاں ورگا اللہ نے پوری کائنات دے اندر بنایا ہی کوئی نہیں, انہاں ورگا پوری کائنات دے اندر آیا کوئی نہیں. تے پھر میں محبت دے جملے شروع دے اندر کیوں نہ کہہ جاواں او دل جان جدے نہ لاڑا اے او دا نام محمد سونا اے صلی اللہ درود تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ فضیلت الشیخ حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب. اچھا یار تسی بول دے نہیں پتہ نہیں کی مسئلہ ہے, نہ نعرے دا جواب دین دے جے نہ نعت تے سبحان اللہ. چلو انج کرنے فیصلہ کر لینے ہیں تقریر کرانی جے یا پڑھانی جے. اچھا اوپرلا بند کر دے پھر
ਕੁਛ ਨਹੀਂ ਪੱਲੇ ਪਾਣ ਡਿਆ ਜੀ, ਇਹ ਤਾਂ ਨਹੀਂ ਬੋਲਦੇ। ਚਲੋ ਇਹਨੂੰ ਚੁੱਕੋ ਜੀ, ਫਿਰ ਪੱਲੇ ਨਹੀਂ ਪੈਣ ਡਿਆ ਤੇ ਫਿਰ ਇਹਨੂੰ ਬੜੇ ਅੱਛਾ ਚਲੋ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਵੀ ਬੋਲਣਾ ਤੇ ਬੰਦਾ ਬਾਅਦ ਦਫਾ ਨਹੀਂ ਦਿਲ ਕਰਦਾ ਬੰਦੇ ਦੇ ਬੋਲਣ ਦਾ, ਤੇ ਸਾਨੂੰ ਚੁੱਪ ਕੀਤਿਆਂ ਵੀ ਤਕਰੀਰ ਕਰਨੀ ਆਂਦੀ ਹੈ। ਆਪਾਂ ਰਲ ਕੇ ਫੈਸਲਾ ਕਰ ਲੈਣੇ ਤਕਰੀਰ ਕਰਾਣੀ ਜੇ ਜਾਂ ਪੜਾਣੀ ਜੇ, ਕਰਾਣੀ ਹੈ ਜਾਂ ਪੜਾਣੀ। ਯਾਰ ਤੁਸੀਂ ਨਾ ਬੋਲੋ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਬੋਲਣ ਦੇ। ਅੱਛਾ ਕਰਾਨ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੇ ਕਿ ਮੈਂ ਬਿਆਨ ਕਰਾਂ ਤੇ ਤੁਸੀਂ ਕੋਈ ਮੇਰੀ ਹਾਂ ਨਾਲ ਹਾਂ ਮਿਲਾਓ, ਤੇ ਪੜਾਉਣ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੇ ਕਿ ਚੁੱਪ ਕਰਕੇ ਤੁਸੀਂ ਬੈਠੇ ਰਹੋ ਤੇ ਮੈਂ ਉੱਤੇ ਪੜੀ ਜਾਵਾਂ। ਤੇ ਹੁਣ ਦੱਸੋ ਕੀ ਕਰਨਾ, ਪੜਾਣੀ ਹੈ ਜਾਂ ਕਰਾਣੀ ਹੈ? ਫਿਰ ਗੋਡੇ ਛੱਡੋ, ਜ਼ਰਾ ਛੱਡ ਦਿਓ ਜ਼ਰਾ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਸੱਜਾ ਚੁੱਕ ਕੇ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਸੀਨੇ ਦਾ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਕਹੋ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। माशाअल्लाह तुहानू बोलण दा वाल आंदा, वैसे ही संगदे हो। दिल जान जिदे ना लाउणा ए ओदा नाम मुहम्मद सोहणा ए। जी जान जिदे ना लाउणा ए ओदा नाम मुहम्मद सोहणा ए। इंज रखी यार रब्बी ने ना चुन के पिया कंब दा बुराक भी तां सुन के ओ नवर का भला कोई घोड़ा है जिदा नाम मुहम्मद सोहणा है सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते की पैगैस पैकारी दियो शाना ते ओनू सदे आ रब असमाना ते। जेड़ा फलक दा बणिया परौणा है ओदा नाम मुहम्मद सोहणा है सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक ने सलातो व सलाम बुराक ते सवार होए ने। आप फरमांदे ने जिथे बाकी नबियां दियां सवारियां बनियां असीं भी चलदे चलदे मस्जिद अक्सा दे करीब पहुंचे, असां भी जाके उत्थे अपनी सवारी बन दित्ती है। और नबी सफा बना के खड़े ने। कौन है जिन्हों अज इमाम आज़म दा ताज मिले? कौन है जिहड़ा अज इमाम लंबिया बने? कौन है जिन्हों अजमतां ते शाना मिलन? सारे नबी मौजूद ने। हज़रत आदम अलैहिस्सलातु वस्सलाम तो लैके हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम तक। लेकिन जदों इमामत दियां वारियां आईयां जिबरील ने नबी पाक दी कलाई तो पकड़िया मुसल्ला इमामत ते खड़ा कर दिता है। ते अल्लाह ताला ने वो जिहड़ा वादा लिया सी वा इज़ अख़ज़ल्लाहु मीसाकन नबीना लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा सुम्मा जाअकुम रसूलुम मुसद्दिक़ुन लिमा माअकुम ला तुमिनुन्न बिही व ला तंसुरुन्ना क़ाला अअक़ररतुम व अख़ज़तुम अला ज़ालिकुम मिस्री क़ालू अक़ररना क़ाल फ़शहदू व अना मअकुम मिनश शागिदीन। वो वादे पूरे हुए। मेरे पैगंबर ने इमामत कराई 2 रकत, नबियां नू नमाज पढ़ाई। नबी पाक ने सलातो व सलाम नू इमाम आज़म दा एजाज मिलिया ते किथे मिलिया? मस्जिद अक्सा दे अंदर। रात नबी पाक दा तल्लक मस्जिद दे नाल, हर नबी ने अपना तल्लक मस्जिद दे नाल जोड़िए। अल्लाह दी कसम हज़रत इब्राहीम अलैहिस्सलातु व सलाम अल्लाह दा घर बैतुल्ला तमीर कर रहे ने, नाले बैतुल्ला दियां तमीरां करदे जांदे ने। कुरान कहंदा व इज़ यरफ़उ इब्राहीमुल क़वाइदा मिनल बैत व इस्माईल रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम।
نبی پاک حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل اللہ دا گھر بنا دے جاندے نے تے نالے دعا کر دے جاندے نے اللہ نیکی اسی کر لیے تیرا گھر بنا دیتا ہے قبول تو کر لینا نبیاں دا طریقہ مسجداں دے نال تعلق اور نبی پاک مکیوں ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے کر کے آئے نبی پاک نے آندیاں قیام قباء بستی دے اندر کیتا اور توجہ کریا جے میرے پیغمبر نے آگے قباء بستی دے اندر اپنا گھر نہیں بنایا دا گھر بنائے میرے پیغمبر اسلام اللہ دا گھر بنا رہے نے تے اے او گھر بنائے جنوں مسجد قباء کے آ جاندے نبی پاک فرماندے نیڑا بندہ اپنے گھروں وضو کر کے مسجد قباء دے اندر جا کے 2 رکعتاں پڑھ لیندے اللہ تعالی انہوں قبول شدہ عمرے دا ثواب عطا کر چھڑ دے نے چل یار قباء چلیے جا کے پہلی صف ملیے چل یار قباء چلیے جا کے پہلی صف ملیے 2 رکعتاں پڑھ آئیے او مسجد برکتاں والی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے او جتھے ٹر دریا لوگو کونین دا والی ہے نبی پاک نے السلام دے شہر مدینہ دے اندر مسجد قباء بندہ اپنے گھروں وضو کر کے جاندے اوتے 2 رکعتاں پڑھ دے اللہ رب العالمین قبول شدہ عمرے دا ثواب عطا کر دے اللہ سنیا سارے تیرے نبی دے امتی نے مدینے والیاں نو تے ثواب مل گیا ہن گوجرے والیاں نو بھی ثواب مل سکدا ہے کہ نہیں اللہ دی قسم صحیح سند دے روایت سیدنا حضرت ابو امامہ بیان کر دے نے رحمت کائنات نے فرمایا من غدا الی المسجد جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد اس ارادے نال لاندے کہ میں خیر دی بات سیکھن واسطے جا رہا ہوں خیر دی بات سکھان واسطے جا رہا ہوں جویں اج دا جلسہ سجیے ماشاءاللہ تسی قرآن و حدیث سنن واسطے آئے ہو علماء کرام سنان واسطے آئے نے نبی پاک فرماندے نے جڑا بندہ اس ارادے نال اپنے گھروں اللہ دے گھر آ جاندے اللہ رب العالمین نو بندہ ایڈا چنگا لگ دے اللہ اینو پورے حج دا ثواب عطا کر چھڑ دے اے تسی ایویں نہیں آ کے بیٹھے بڑیاں بھاگاں والے ہو بڑیاں حج بڑا مہنگا ہو گیا 15-16 لاکھ تو تھلے بندہ حج نہیں کر سکتا لیکن میرے اللہ نے غریباں واسطے پیکج بنا دیتے اور نوجوانوں بڑے بڑے پیکج لاندے ہو 20 GB دا پیکج 30 GB دا 50 GB دا 100 GB دا پیکج کدی مسجد والا بھی پیکج لگا لیا کرو کدی ترجمے دی کلاس دے اندر بھی آ جایا کرو کدی حفظ دی کلاس دے اندر بھی بیٹھ جایا کرو کدی ناظرے دی کلاس دے اندر بھی بیٹھ جایا کرو کدی حدیث دی کلاس دے اندر بھی بیٹھ جایا کرو اللہ دی قسم نبی پاک فرماندے نے جڑا بندہ اس ارادے نال اپنے گھروں آندا ہے مسجد دے اندر کہ میں خیر دی بات یعنی قرآن و حدیث سکھنا سکھانے اللہ رب العالمین نو ایڈا چنگا لگ دے اللہ نو پورے حج دا ثواب عطا کر دیندے ہن میں تانوں مبارک دیواں گا اگر تسی اس ارادے نال لائیو تے ساڈے نامہ اعمال دے اندر حج دا ثواب لکھ دتا گیا ہے کو الحمدللہ نبی پاک نے فرما دیتا ساڈا یقین ہے اسی اس ارادے نال آیا تے الحمدللہ ساڈے نامہ اعمال دے اندر حج دا ثواب لکھ دیتا گیا ہے پھر مبارک ہوئے ماشاءاللہ حاجی بن گئے ہیں تادے تادے حاجی بنے ہوں تو انجی بہت جوے حاجی بیندے نے جدو تادا تادا عمرہ کر کے آندے نے نا حج کر کے آندے نے تے پیر بھی سنبھال کے رکھ دے نے مہینے بعد پاویں ہو جدی ہو جاندے نے ہیں مہینہ تے ٹھیک رہندے نے نا تے ہن تادا تادا تسی حج کیتا حج دا ثواب لیا ہے تے ماشاءاللہ سستی لا کے بیٹھو اللہ تانوں سلامت رکھے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرما دیتا بڑے پیار دی گل میری ماواں بہناں بھی تشریف لے کے آئیاں میرے بزرگ تے نوجوان بھی تشریف لے کے آئے اپنے بچیاں نو مسجد دے اندر حفظ دی کلاس واسطے بھیجیا کرو ناظرے واسطے بھیجیا کرو ترجمے واسطے بھیجیا کرو حدیث پڑھن واسطے بھیجیا کرو اللہ دی قسم جنی واری اس رات دے نال آن گے انی واری انہاں دے نامہ اعمال دے اندر حج دا ثواب لکھ دتا جائے گا نوجوانوں روزانہ دی بنیاد تے پیکج لگایا کرو اللہ دے گھر مسجد دے اندر آیا کرو
کرو. نبی پاک نے السلام نے کچھ دن قیام کیتا قبا بستی دے اندر. ایتھوں نبی پاک چلے نے چلدے چلدے مدینہ منورہ جنوں یسرب کے آ جاندا سی. میرے پیغمبر دے قدم لگے نے یسرب نہیں رہا مدینہ منورہ بن گیا. اوتھے جا کے نبی پاک نے اپنے ایک کمزور جے ماڑے جے صحابی جنہ دا نام حضرت خالد بن زید ابو ایوب انصاری جنہاں نوں کیا جاندا ہے انہاں دے گھر نبی پاک نے قیام کیتا. میرے پیغمبر نے اپنا مکان نہیں بنایا. سب تو پہلا مدینہ پاک دے اندر نبی پاک نے مسجد نبوی دی بنیاد رکھی ہے. ہائے کیا مندر ہوئے گا. میرے پیغمبر دے صحابہ گارا لے آ رہے ہون گے پتھر لے آ رہے ہون گے تے نبی پاک نے السلام اس مسجد دی تعمیر کر دے جا رہے ہون گے. رب تعالیٰ نو صحابہ دا اور میرے پیغمبر دا مسجد نبوی تعمیر کرنا ایڈا سونا لگیا. اللہ فرماتے نے لا مسجد نسسا للتقوی من اول یوم احق ان تقوم فیہ رجال یحبون ان یتطہروا واللہ یحب المتطہرین. فرمایا وہ مسجد دی بنیاد تقوی دی بنا تے رکھی گئی. اللہ اکبر. تے ایدے اندر آن والے ایسے لوگ نے جڑی طہارت نو بڑا پسند کر دے نے پاکیزگی نو بڑا پسند کر دے نے تے اللہ رب العالمین بھی پاک رہن والیاں نو پسند کر دے. حضرات اللہ تعالیٰ نو مسجداں دے نال تعلق بڑا چنگا لگ دے مسجداں دا پیار بڑا چنگا لگ دے. اور نبی پاک دی حدیث سننا صحیح مسلم دی روایت ہے. نبی پاک السلام نے فرمایا جدوں کوئی قوم اللہ دے گھراں دے اندر کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیندے نے الذین یتلون کتاب اللہ و یتدارسون بینہم. نبی پاک فرماندے نے اللہ دے گھر دے اندر بیٹھ کے اللہ دے قرآن دیاں تلاوتاں کردے نے اللہ دا قرآن پڑھدے نے و یتدارسون بینہم. قرآن پڑھدے وی نے قرآن پڑھاندے وی نے قرآن سکھدے وی نے قرآن سکھاندے بھی نے. اللہ تعالیٰ انہاں تے 4 قسم دے نامات کر دے. گوجرے والے ہو اللہ دی قسمیں پہلا انعام سنیا جے کہ سینہ ٹھنڈا کرنا. نبی پاک فرماتے نے نازلت علیہم السکینہ. یہ مسجد اندر بیٹھ کے اللہ دا قرآن پڑھ دے پڑھاندے نے سن دے سناندے نے. اللہ آسمانہ تو انہاں تے سکون نازل کر دے سکینت نازل کر دے. اور نوجوانوں فیس بک دے اندر سکون کوئی نہیں یوٹیوب دے اندر سکون کوئی نہیں کلباں دے اندر سکون کوئی نہیں سینمیاں دے اندر سکون کوئی نہیں کرکٹ دے میداناں تے جناب T20 دے میچ دے اندر سکون کوئی نہیں. سکون چاہنے تے اللہ دے گھر دے اندر بیٹھ کے اللہ دا قرآن پڑھیا کر. اللہ فرماتے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب. فرمایا ایمان والو باڑے دلانو اطمینان اللہ دے ذکر نہ مل سکدے. خبردار اللہ دے ذکر تو علاوہ دلانو اطمینان نہیں مل سکدا. دلان دا سکون چاہنے دلان دا کرا. میں اللہ دی قسم کالم دین کو سنے جڑا بندہ فجر دی نماز با جماعت پڑھ دے پھر 3 واری درود ابراہیمی پڑھ لیندے اور 41 مرتبہ سورہ فاتحہ پڑھ لیندے انہوں پاویں جتنا مردی کو دل دا مسئلہ دل دے وال بند نے دل دی تکلیف ایک قرآن دی برکت دی وجہ کر کے اللہ بند واڑا نو کھول دیندے دل دیاں مردہ ختم کر دیندے. وہ دی وجہ کیا ہے نازلت علیہم السکینہ. جتے قرآن پڑھیا جاندے اوتے سکون نازل ہوندا ہے. اور دلاں دے مریضو دلاں تے زنگ لگ گئے نے آؤ اللہ دا قرآن پڑھو. قرآن دلاں دے زنگ اتارے دکھی دلاں دے بنے سگارے. قرآن دلان دے سنگ اتارے دکھی دلان دے بڑے سگارے. نال سب نو واجا مارے نہیں لوڑا کدرے جان دیاں جے گلا رب نال کرنیاں نے
ایتاں پڑھ لو قرآن دیاں جے گل نعرہ تکبیر عظمت قرآن شان قرآن خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب جے گلاں رب نال کرنیاں نے ایتاں پڑھ لو قرآن دیاں حشر دے گاڑے حافظانوں رب نے وکھرے تاج دینے کسے بچہ جی نے حفظ کیتا ہے ماشاءاللہ کھڑا ہوگا بیٹا ماشاءاللہ ہے زیارت اگے آجو ایتھے آجو بیٹا یہ بڑے خوشی دی گل ہے اعزاز دی گل ہے زیارت کرو ذرا اللہ دی قسمیں ویکھو ماشاءاللہ کڈا پیارا لگ رہا ہے کڈا خوبصورت لگ رہا ہے تے کیا منظر ہوئے گا جدو قیامت دا دن ہوئے گا اللہ فرمان گے ہوئے قرآن دیا کاریا جنت داخل ہو جا قرآن پڑھدا جا تے جنت دیاں سیڑیاں چڑھدا جا بیٹھ جو بیٹا اللہ اللہ حشر دے گاڑے حافظانوں رب نے وکھرے تاج دینے حشر دے گاڑے حافظانوں رب نے وکھرے تاج دینے جنتاں وچی کاریانوں رب نے وکھرے راج دینے پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ لٹو رحمت رب رحمان دیاں جے گلاں رب نال کرنیاں نے ایتاں پڑھ لو قرآن دیاں آؤ تو جو کرنا چلو رب نال گلاں کریے قرآن دی گل ہو رہی ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اللہ دی قسم چوکے میں کہنا میں شیخین صاحب نو کہہ رہا سی شیخ صاحب میرے کول گفتگو نہیں ہونی میں رات نہیں سو سکیا جمعہ پڑھایا میں تھک گیا اے قرآن پڑھیا اللہ دی قسم اٹھا کے کہنا میں نو انج لگتا ہے میں ساری رات ستا رہا ہوں میں فریش بالکل ہو گیا قرآن پڑھ کے ایک قرآن دی برکت ہے میرے پیغمبر دا فرمان
فرمان حق ہے، میرے پیغمبر دا فرمان سچ ہے۔ آپ نے فرمایا الذین یتلون کتاب اللہ و یتدارسون بینہم، جتھے اللہ دا قرآن پڑھیا جاندے، جتھے قرآن سکھیا سکھایا جاندے، رب نو ایسے چنگے لگدے نے لوگ۔ فرمایا اسی آسماناں تو سکینت نازل کرنے ہاں، اے پدری دے رہن والیا، کدی دل بے قرار ہوئے، کدی دل دکھی ہوئے، آج آ کر قاری صاحب دے نادرے دی کلاس کے اندر بیٹھ کے قرآن پڑھیا کر، حفظ دی کلاس کے اندر بیٹھ کے قرآن پڑھیا کر، ترجمے دی کلاس کے اندر بیٹھ کے قرآن پڑھیا کر۔ تو زمین سے بیٹھ کے اس مجلس کے اندر قرآن پڑھے پڑھائیں گا، آسمانہ تو سکینت نازل ہوئے گی۔ لو دوسرا انعام اللہ نے جڑا دینا ہے، اے قرآن پڑھن والے مسجد کے اندر بیٹھ کے قرآن پڑھن والے واسطے انعام رحمت کائنات جناب محمد صلی اللہ۔ ویسے تے قرآن بندہ جتھے بھی پڑھتا ہے ثواب ہوندا ہے، لیکن مسجد دا نبی پاک نے ذکر فرمائے۔ دوسرا انعام نبی پاک فرماندے نے وغاشیاتکم الرحمہ، اللہ تعالیٰ دیاں رحمتاں انہاں بندیاں نو اٹھا کے ٹانپ لیندیاں نے۔ مسلمانوں کیڑا بندہ ہے جنوں رحمت نہیں چاہیدی؟ ہر بندہ رب دی رحمت دا امیدوار تے طلبگار ہے۔ تے اس دور دے اندر تے بڑیاں رحمتاں دیاں ضرورتاں نے، جس دور دے اندر مجرا عام ہو گئی ہے، جس دور دے اندر گانے عام ہو گئے نے، جس دور دے اندر فلماں عام ہو گئیاں نے، اس دور دے اندر تے رب دی رحمت دی بڑی اشد ضرورت ہے۔ جس دور دے اندر مسلمان دی بیٹی اپنے جسم دے انگ انگ دی نمائش کردی نظر آندی ہے، اس دور دے اندر تے رب دی رحمت دی اشد ضرورتاں نے۔ تے جڑا رب دی رحمت دے اندر ڈانپ لیا گیا، وہ بیماریاں تو بچ گیا، وہ گناہاں تو بچ گیا، وہ بے حیائی تو بچ گیا، وہ برائی تو بچ گیا۔ کدوں ہوئے گا؟ جدوں مسجد دے اندر آ کے بیٹھ کے اللہ تا قرآن پڑھیں گا۔ تیسرا انعام نبی پاک فرماتے نے وَخَفَّتْهُمُ الْمَلَائِکَةُ، آسمانہ تو فرشتے آ کے اے جڑے مسجد دے اندر بیٹھ کے قرآن پڑھتے پڑھاندے نے، انہاں دے نال آ کے بیٹھ جاندے نے۔ میں اللہ دی قسم چک کے کہنا باوضو بیٹھا ہوں، مینوں اپنے پیغمبر دی زبان تے اتنا یقین ہے، اے جویں اسی اللہ دے گھر دے اندر بیٹھے ہوں، ساڈے نال اللہ دے نورانی فرشتے بھی بیٹھے نے۔ اے پدری والیا، اردا گرد تو آن والیا دوستا، اگر تو چاہنا تیرے بچے اللہ دے فرشتیاں دے نال بیٹھیا کرن، انہاں نوں نادرے دی کلاب دے اندر بٹھایا کر، انہاں نوں ترجمے دی کلاب دے اندر بٹھایا کر، انہاں نوں حفظ دی کلاب دے اندر بٹھایا کر۔ اے فرشتیاں دے نال بیٹھ کے اللہ دا قرآن سکھن سکھان گے۔ اور چوتھا او بچیا کی کردا پے، کی کرنا ہے دے وچوں توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے ہیں چوتھا انعام وَذَكَرَكُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ، اللہ تعالیٰ انہاں خوش نصیب لوگاں دا ذکر جڑے مسجد اندر بیٹھ کے قرآن پڑھتے پڑھاندے نے، انہاں دا ذکر آسماناں تے اپنے فرشتیاں دے اندر کردا ہے۔ یہ مسجد دیاں برکتاں نے جڑ جائیے اللہ دے گھر دے نال، تعلق قائم کر لیجیے اللہ دے گھر دے نال۔ تسی کہو کہ حضرت جی جدوں دی تقریر شروع کیتی ہے مسجد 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 کر رہے جے، آخر وجہ کیا ہے؟ چلو دنیا تے نام مل جان گے، جنت وچ بھی کچھ لبے گا، آخرت دے اندر بھی کچھ لبے گا۔ ہاں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، امام بخاری رحمت اللہ علیہ نے اس حدیث کو بخاری پاک دے اندر 4 جگہ تے نقل کیتا۔ نبی پاک فرماتے ہیں سبات یذلکم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ، نبی پاک فرماتے ہیں قیامت والے دن اللہ تعالیٰ 7 بندیاں نو اپنے عرش دا سایہ عطا کرے گا۔ انہاں دے اندر ایک ایسا خوش نصیب، ایسا خوش نصیب، فرمایا ایسا خوش نصیب ورجل قلبہ معلق بالمساجد، جس بندے دا دل ہر وقت مسجد نال اٹکیا رہندا ہے، ہر وقت مسجد نال لٹکیا رہندا ہے۔ فجر پڑھ کے گیا تے زور دیاں فکراں لگیاں نے، زور پڑھ کے گیا ہے تے عصر دیاں فکراں لگیاں نے، عصر پڑھ کے گیا ہے تے مغرب دیاں فکراں لگیاں نے، مغرب پڑھ کے گیا ہے تے عشاء دیاں فکراں لگیاں نے، عشاء پڑھ کے باوضو ہو کے ستا ہے تاکہ صبح اٹھ کے فجر دی نماز با جماعت ادا کرنی ہے۔ نبی پاک فرماندے نے اے بندہ رب نو ایڈا چنگا لگدا ہے، اللہ تعالیٰ قیامت والے دن جدوں کوئی سایہ نہیں ہونا، کائنات دا رب نو اپنے عرش دا سایہ عطا کر چھڑے گا۔
میرے ویر جڑ جا مسجد دے نال اپنی اولاد نو مسجد دے نال جوڑ دیجئے اس قدر تعلق ہونا چاہیے امام ابن مبارک رحمت اللہ کی تعالی نے اپنی کتاب دے اندر حضرت عطا ابن صائب رحمہ اللہ کو تعالی دے حوالے نال حضرت ابو عبد الرحمن سلمی رضی اللہ تعالی کو دا واقعہ نقل کیتا فرماتے نے حضرت عطا بن صائب رحمہ اللہ ایک دن چل دیاں اسی عبداللہ بن حبیب جنہ دا لقب جنہ دا جناب لقب ابو عبد الرحمن سلمی کنیت انہاں دی فرماتے نے انہاں دی ملاقات واسطے انہاں دی مسجد کے اندر گیا ویکھیاں کیے اذان ہو چکی ہے تے عبداللہ بن حبیب مسجد دے اندر نماز دے جماعت دے انتظار دے اندر بیٹھے نے تے کفیت موت و خیاب دی کشمکش دے اندر نے موت و خیاب دی کش آخری زندگی دے لمحات نے اسی قریب گیا جا کے کہن لگے در جی ایتھوں دے بجائے اوتھے جا کے چار پائی تے لیٹ جاؤ بستر تے آرام کرو تواڈے واسطے آسانی ہو جائے گی سنیاں دے طرح حدیث بھی سننا تے حضرت عبداللہ بن حبیب دا مسجد دے پیار بھی چیک کرنا عبداللہ فرماندے نے یار میں نبی پاک علیہ الصلوۃ والسلام کو سنیے جڑا بندہ نماز دے جنی جماعت دے انتظار واسطے جائے نماز تے بیٹھا کھندے اللہ تعالیٰ نو بندہ انجی لگ دے جویں نماز دے اندر بیٹھا ہے تے اے جناب اس حالت دے اندر بیٹھا ہوندے تے اللہ دے فرشتے نبی پاک نے فرمایا دے واسطے دعاواں کر دینے اللہم اغفر لہو اللہم او بابیو مسیح تے آندے ہو تے سلام بعد وچ پھر دے نس جاندے ہو اے جنہ کریا کرو آیا کرو اذان ٹائم آیا کرو انتظار دے اندر بیٹھیا کرو نبی پاک نے فرمایا جڑا بندہ جماعت دے انتظار دے اندر مسجد دے اندر بیٹھا ہوندے انجی جویں نماز دے اندر بیٹھا ہے تے فرشتے دے واسطے دعا کر دینے اللہم اغفر لہو اللہم ارحمہ اللہ اے تیرا بندہ تیری گھر دے اندر نماز دے انتظار دے اندر بیٹھے اللہ سی تیرے فرشتے دعا کرنے ہو انہوں معاف بھی کر دے تے رحم بھی کر دے ہن دسو جی دے واسطے فرشتے دعا کرن او دے نصیباں دے کیا کہنے ایتھے ہی بس نہیں اگے کی فرماندے نے حضرت جی میرا دل کر دے تسی کہندے ہو میں اتھوں اٹھ کے اوتھے چار پائی تے جا کے لیٹ جاواں نانا فارید ان اموتا انا فی مسجدی فارید ان اموتا انا فی مسجدی میرا دل کر دے مینوں موت آئے تے میں مسجد دے اندر ہوواں میریاں ساواں دی ڈور ٹوٹے تے میں مسجد دے اندر ہوواں دی وجہ کیا گئے میرے پیغمبر فرماندے نے زمین دے اندر سب تو زیادہ جڑی پیاری جگہ رب نو لگ دی اللہ دا گھر مسجد اللہ اکبر اللہ جڑ جائیے مسجد دے نال ہوشیار بندیا چھڑ دے ندانیاں تیریاں کیتیاں تیرے اگے آنیاں وہ جوانا فلمہ تے بیٹھا مسجد تو دور ہو گئے ڈرامیاں تے بیٹھا مسجد تو دور ہو گئے کرکٹ دے میچ تے بیٹھا فٹ بال کھیڑ دا مسجد تو دور ہو گئے ہوشیار بندیا چھڑ دے ندانیاں تیریاں کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں بیلیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھاونا کلا ایتھے آیا ایتھے کلا ایتھو جامنا کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں چونے گاچے گویلیاں ٹہندیاں نے دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے گلاں یاد سجنا دیاں رہندیاں نے تے جدوں موت نے آ کے پائے پھیرے مہندیاں کتھاں تے لگیاں رہندیاں نے وارث شاہ ماپے ادوں یاد آون جدوں گل مصیبتاں پیندیاں نے تے جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں وی بازیاں کھا رہیاں نے جڑے دید نو ترس دے دن راتی اج انہاں وی باریاں ماریاں نے تے جدوں چمن وچ خدانے وال کھولے پلچی اٹھ گئے باری اڈاریاں نے محمد بوٹیا مطلبی جگ سارا رب رسول دیاں سچیاں یاریاں نے بیلیاں تے تیریاں نے
ساتھ نہیں نبھاونا اوے کلا ایتھے آیا اے تے کلا ایتھوں جاونا رات بھی نہیں رکھنا اوے رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں تے تمے وچ پے کے تے ظلم کمانائی کھو کھو کے مال تم غریباں دے کھانائے تمے وچ پے کے تے ظلم کمانائی کھو کھو کے مال تم بھیڑاں دے پہ کھانائے سب ایتھے رہ جانا راڈ سلطانیاں سب ایتھے چھاڑی جانا راڈ سلطانیاں وہ تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں او شکار بندے آؤ نبی پاک علیہ السلام نے اپنی امت نو مسجد دے نال جوڑیے جوڑ جائیے مسجد دے نال اللہ دی قسم آج بھی مسلمان اپنی عبادت گاہ نال جوڑ جائے تے کسے دی جرت نہیں مسلمان نو زیر کر سکے اسی اپنیاں عبادت گاواں تو ٹوٹ گئے قیادت ہون دے باوجود فوجی ہون دے باوجود اسلحہ ہون دے باوجود ایٹمی قوت ہون دے باوجود مسجد اقصی آزاد کروا سکے اگر ساڈا تعلق ہوندا نا ساڈی عبادت گاہ نال تے مسجد اقصی اسرائیل دے بدماشاں دے قبضے دے اندر نہ ہوندی اگر ساڈا تعلق ہوندا ساڈیاں عبادت گاواں نال پر ایتھے کی کریے اسی تعلق ہی اندا بنائے مسیتے یا قرآن چکن آنا ہوندا ہے تے یا مولوی دے کیڑے کڈن آنا ہوندا ہے دو ہی کام نے مسجد آن دا بھی طریقہ بدل لیا بہت کم لوگ نے جڑے مسجد دے اندر نماز پڑھن واسطے آندے نے ورنہ مسجد دی انتظامیہ صدر خزانچی امام اور خادم دیاں جناب غلطیاں کڈن واسطے آندے او دے پیچھے نمازاں پڑھ دے او دے پیچھے جمعے پڑھ دے نے تے او دیاں ہی چگلیاں باہر جا کے کر دے حضرات آئیے مسجد نال جڑ جائیے گلاں بڑیاں کرن والیاں نے میں دو مثالاں اور سمجھانیاں نے پہلے تے تعلق قائم کیجئے مسجد دے نال تے دوسرے نمبر تے اگر اللہ نے تینوں مسجد دے نال جوڑ دیتا ہے نا توجہ کرنا اے انہاں بھائیاں واسطے پیغام ہے جڑے مسجد دے صدر نے مسجد دے خزانچی نے 5 وقت دے پکے نمازی نے مسجد دے امام نے مسجد دے چھاڑے سمیت ساریاں واسطے پیغام ہے اللہ اکبر اللہ دی قسمیں چلو نبی پاک علیہ السلام دی مسجد نبی چلیے کیسا ماحول ہے جیسا ماحول مسجد نبی دا ویسا ماحول پدری چک دی مسجد دا بن جائے گوجرے دیاں مسجداں دا بن جائے تو جو کرنا میں تو ایک بخاری پاک دا واقعہ اور ابن حجر رحمہ اللہ فتح الباری دے والے نال اے تواڈے سامنے چند باتاں بیان کر کے بعد اختتام لے کے جاواں رحمت کائنات جناب محمد ہمت کرو صلی اللہ کچھ صلی اللہ علیہ وسلم اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اچھی کھچ کے وہ میرے بعد تک شیخ این صاحب دا تو جاندار شاندار ماشاءاللہ جاندار خطاب سننا ہے نا اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اوے نالے نبیاں دا خاتم بنا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے کھول رب دا قرآن دادا کو جائے ایمان من مدنی دی گلی جے تو گئے مسلمان من مدنی دی گلی جے تو گئے مسلمان ایویں
قرآن نو سر تے چڑھا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اگلا جملہ بڑا بڑا ہے میں دعوے نال کہنا جنہیں زندگی دے اندر کدی سبحان اللہ نہیں کہی اے جملہ سن کے تڑپ کے کہے گا سبحان اللہ اوے بن مدنی دا دیوانہ جنوں جانے زمانہ بلال دے آقا جڑے حسنین دے نانا زہرا دے بابا جڑے حسنین دے نانا کانو قرآن پلا پھڑا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو میں نو بائی کہہ رہا سنا ہے جملے ضرور سنایا جے چلو فرمائش شروع ہوگی ہے نعت شروع ہوگی ہے تے جملے سنا دیا رہنا جائے اللہ اللہ توجہ کرنا محبت نال سماعت فرمانا رنگ لگیں گے سارے زمانے نو رنگ لگیں گے سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبی رسول آندہ بڑھ کے کل نبی رسول آندہ بڑھ کے اے ساڈا پاک نبی سلطان آیا نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ بول پو آواز کر لو قاری صاحب نے زور لوائی جاندے ہو شان مصطفیٰ عظمت مصطفیٰ عظمت مصطفیٰ شان قرآن عظمت قرآن خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب تو یہ سارے زندہ باد محبت دے جملے سنے آجے انشاءاللہ امام تازہ ہے میں گارنٹی نال کہنا اگلے جلسے تک اے جڑے جملے نے تو آڈے کنان دے اندر رش کھول دے رہن گے رنگ لگیں گے سارے زمانے نو رنگ لگیں گے سارے زمانے نو محبوب حق سبحان آیا کل نبی رسول آندہ بڑھ کے کل نبی رسول آندہ بڑھ کے ساڈا پاک نبی سلطان آیا رنگ لگیں گے سارے زمانے نو تے سونے ورے گانا سوگنا آیا شانو سے جیا کسے نہ پایا ہے جس دی تعریف توصیف دے لئی جس دی تعریف توصیف دے لئی عرشاں تو رب دا قرآن آیا رنگ لگیں گے سارے زمانے نو تے دل جتی لے انج انسان دے کر بیٹھے سو دے جانا دے دل جتی لے انج انسان دے کر بیٹھے سو دے جانا دے در اقدس تے جڑا ایک واری ہائے در اقدس تے جڑا ایک واری در اقدس تے جڑا ایک واری آقا دا سنن بیان آیا رنگ لگیں گے سارے زمانے نو تے ظلمت تے جگالت کوئی ختم آیا جگ تے سونا شاہ امم ٹوٹ زور گئے شاہ زوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے بڑھ کعبے دا نگران آیا رنگ لگی گئے سارے زمانے نو نبی پاک نے صلاۃ و سلام دی مسجد مسجد نبی اللہ تانو مدینے لے دے اوتھے ہی رکھ لے اللہ مدینے دی موت نصیب کرے اللہ مدینے دی قبر نصیب کرے والا میں احسان میں تیرے مقدرہ تو صدقے جامع بابت مکہ لاہور
جنازہ مسجد نبی دے اندر قبر بقی دے قبرستان دے اندر اللہ جتے لیٹے نے کروڑا رحمتاں دا نزول فرمائے نبی پاک نے صلوات و سلام دی مسجد آت تشریف لے کے آئے دیکھے ایک بندہ مسجد نبی دے ستون نال بنے ہیں آپ فرماتے ہیں میرے صحابہ تے او کوئی بندہ ہے جدے قتل تے فرانٹ جاری محبوب جی حکم فرماؤ دی گردن تن تو جدا کر دئیے فرمایا انہوں کچھ نہیں کہنا یہ ساڑی مسیطے آگئے ہیں یہ ساڑی یہ تے ساڑی مسجد وچ کوئی نواں بندہ آ جاوے صحیح ازی وینے آئے ایک ہی تھوں آگئے ایک ہی لہن آگئے میں قسم چوک کے کہنا مسجد اندر بیٹھا کئی نوجوان مل دینے کہنے حضرت جی بڑا دل کردہ ہے نماز پڑھن جائیے جمعہ پڑھن واسطے جائیے جمعہ پڑھن جائیے تے مولوی ایڈے ایڈے سخت فتوے لاندے نے دوبارہ مسیطے وڑن دل نہیں کرتا نبی پاک نے دعوت دا انداز بڑا اچھا رکھے علماء نو بھی اپنیاں زبانہ دے اندر محبت دا پیار دا ذرا درس دینا چاہیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مسجد ہے تے نبی پاک دے خط دی توہین کرن والا نجد دا والی شمامہ بن اسال اپنے علاقے دا سردار ہے تے نبی پاک فرماندے نے ہونے نو کچھ نہیں کہنا ساڑی گھر آ گیا ساڑی مسجد وچ آ گیا ہے تے آپ فرماندے نے میرے صحابہ یہ دے واسطے کچھ کھان نو نہیں لے کے آنا تے نہ یہ دے واسطے کچھ پین نو لے کے آنا سونے ہوں انہوں بھوکا مارنا ہے پیاسا نہ فرمایا شمامہ دا کھانا آئے گا تے میں محمد دے گھروں آئے گا صلی اللہ علیہ وسلم ایدہ پینا آئے گا تے میرے گھروں آئے گا نبی پاک اگے بڑے رحمت کائنات فرماندے نے شمامہ سنا کی حال ہے کہندہ چھاڑ دے ہوگے تے احسان دا بدلہ احسان ہے قتل کرو گے تے جوندے بیٹھے نے بدلہ لے لین گے نبی پاک دی مسیطے بے کے میرے پیغمبر نو قتل دیاں تمکیاں لاندہ پہ نبی پاک نے صلوات و سلام نو کہندے آپ نے صلوات و سلام فرماندے نے شمامہ میرے بارے تیرا کی خیال ہے ابن قجرہ کی موقع لکھ دینے شمامہ کہندے محمد دنیا تو اگر کو برا چہرہ لگ دے ماد اللہ تے میں نو تیرا لگ دے اگر کو برا شہر لگ دے تے تیرا شہر لگ دے لیکن صدقے جاوان نبی پاک دی مسجد مسجد نبی جدے بارے قرآن کہندہ لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فی میرے پیغمبر فرماندے میرے صحابہ کھانا میرے کرو اے دیاں تلخیاں تے میرے محبوب دیاں محبتاں تے میرا دل کردہ میں قرآن پڑھاؤں اللہ فرماتے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ یہ تے قرآن بولے نون وَالْقَلَمِ وَمَا يَسْطُرُونَ مَا أَنْتَ بِنِعْمَةِ رَبِّكَ بِمَجْنُونَ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ ممنون وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ یہ تے قرآن بولیا وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ وَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ میرے پیغمبر دی سیرت آپ دا اخلاق اللہ نبی پاک نے صلوات و سلام دے کرو نا تین دن کھانا آمدہ رہا اللہ اکبر اللہ صبح شام تین ٹائم دوپہراں ویلے بھی کھانا کھایا اور تیناں دنوں بعد نبی پاک فرماندے نے ایدہ رویہ نہیں بدلیا پہلا ہی رویے آپ فرماندے نے میرے سے آپ دیاں رسیاں کھول دیو تین دن نبی پاک دی مسجد دے اندر گزارے نے نبی پاک نے صلوات و سلام دے سے آبا رسیاں کھول دیتیاں مسجد نبی چوں باہر نکلے اللہ کو اکبر اللہ کھجوران دے باغ دے اندر گئے او تین دن دیاں نبی پاک نے صلوات و سلام دے یاران دیاں نمازاں تین دناں دا نبی پاک دا اخلاق دے میرے پیغمبر دا رویہ سمامہ دی اکھاں دے سامنے اللہ کو اکبر اللہ کنے دن گزارے نے نبی پاک دی مسجد دے اندر ہائے تین دن کیا مندر ہوئے گا میرے پیغمبر کدی فجر پڑھام دے ہونگے تے شمامہ قرآن سندہ ہوئے گا کدی مغرب پڑھام دے ہونگے قرآن سندہ ہوئے گا شمامہ عشاء دی نماز دے اندر میرے پیغمبر دی زبان وچو شمامہ قرآن سندہ کیا حسین مندر ہوئے گا مدینے دی کو رات گھندی محفل نات گھندی
اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی کو رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل چ بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل چ بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھن دی ساڈی وی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی ارے آقا جی امام ہوندے پیچھے اے غلام ہوندے آقا جی امام ہوندے پیچھے اے غلام ہوندے فجر دی نماز ہوندی مدنی دی آواز ہوندی مسجد نبوی وچی کھڑی او جماعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی کو رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی دن دن کو سماما نے گزارے میرے پیغمبر دی مسجد دا ماحول ویکھیا ہن کھجوراں دے باغ وچوں واپس مڑ آئے نبی پاک علیہ السلام نے فرمایا شماما سوں تے تینوں آزاد کر دیتا ہے شماما کہندے نے سونیو رسیاں کھول دیتیاں دے دل نو محبت دے تاڑے لا کے اپنا مرید بنا لیا دے ہن انج کرو کلمہ پڑھا لو تے اپنے مریداں وچ شامل فرما لو اللہ اکبر اللہ سماما 3 دن نبی پاک دی مسجد دے اندر رہنے جدوں آئے سن اودوں نبی پاک دے دشمن سن تے 3 دناں بعد نبی پاک دے صحابی بن گئے اے میرے پیغمبر دی مسجد دا ماحول تے تے ساڈی مسجداں دے اندر مقتدیاں نو نمازیاں نو 50 سال ہو گئے آندیاں نمازاں وی سیدھیاں ہوئیاں وضو دا طریقہ بھی سکھیا غسل دا طریقہ نماز دا طریقہ بھی سکھ سکے نبی پاک دی مسجد ہائے میرے پیغمبر اللہ دی قسم صحیح حدیث پاک دے آندے نبی پاک دے سفر تو واپس آندے سب تو پہلا مسجد نبی دے اندر آیا کر تے پھر نبی پاک اپنی بیٹی فاطمہ دے کر جایا کر دے اللہ اکبر اللہ میرے پیغمبر دا اس قدر تعلق مسجد دے نال تے اج امتی دا تعلق ویکھ لے اے کئی بندے نا اذان ہوندی ہے تے مسجد دے بوئے گوں کنڈ کر کے پراں لنگ جاندے نے اے خو لوگ نے جنہاں دا اللہ نے قرآن پاک دے تذکرہ کیتا کلا اذا بلغت التراقیہ وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى مسجد اندر نہیں سی آ کر دے بس منہ پھیر کے پرا لنگ جاندے سی مسیتے تے او جان جنہاں نو کو جناب بیماری لگی ہے دعا کرنے واسطے جان مسیتے او جان جڑے بڈھے ہو گئے اسی جوان ہاں ساڈے کولے پیسے بڑے نے ساڈے کولے کوٹھیاں بڑیاں نے ساڈے کولے جائیداداں بڑیاں نے اسی مسیتے کی جا کے کرنے اللہ دی قسم جنی دیر تک مسجد تو دور رہو گے انی دیر تک اپنے دین تو دور رہو گے جنی دیر تک اپنے دین تو دور رہو گے انی دیر تک برکتاں تو محروم رہو گے رحمتاں تو محروم رہو گے اگر زندگیاں دے اندر برکتاں چاہی دیاں نے رحمتاں چاہی دیاں نے آؤ اللہ دے کرام مسجداں نال جڑ جو ایتھے خیر ہے ایتھے برکت ہے بڑا لمبا موضوع ہے انشاءاللہ پھر کسی موقع تے بیان کران گے میں بس 2 جملے مدینے دے حوالے پڑھ کے اجازت چاہواں گا گلیاں اندر ٹور ٹور کے اساں کیتے نظارے مدینے دے جنہ کیتے نے ہوتے کو سبحان اللہ
اللہ جنہ نہیں کیتے ایسے سال کروا دے یا اللہ 2024 مکن والا ہے بس نومبر شروع ہو گیا ہے دسمبر رہ گیا ہے اللہ جنہ نہیں کیتے 2024 کے اندر اپنے نبی دی مسجد نبی دیاں ریاض الجنہ دیاں نمازاں نصیب فرما اللہ بیت اللہ تے سین دیاں نمازاں نصیب فرما سونے تے سلام پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے گلیاں اندر ٹور ٹور کے اساں کیتے نظارے مدینے دے جدوں مسجد نبوی ویکھی سی لوں ٹھر گئے میرے سینے دے گلیاں اندر ٹور ٹور کے اساں کیتے نظارے مدینے دے جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے سو رب دی خاطر میں گھندے نے سو رب دی خاطر میں گھندے نے دل و حسد بغض تے کینے دے گلیاں اندر ٹور ٹور کے اساں کیتے نظارے مدینے دے اگلا جملہ پڑھ لگا بڑا وڈا جملہ ذرا محبت نال ایڈوانس کو سبحان اللہ اچھی قوم مولانا شیخین صاحب دا خطاب سننا ہے انشاءاللہ ہاتھ کھڑا کرو جنہ سننا ہے ہن ویکھ لو مسیتے بیٹھ کے وعدہ کیتا جڑا اٹھیا بے وفا ان العہد کان مسئولا لو آخری جملہ سنو توجہ کرنا میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر قدیساں آیا ہے او میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر قدیساں آیا ہے میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر قدیساں آیا ہے کستوری نالوں آلہ نے کستوری نالوں آلہ نے جو قدر نبی دے پسینے دے سونے تے سلام پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے اللہ دا قرآن کی اعلان کر رہی ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المقتدين فرمایا اللہ دے کرانوں او یباد کر دینے جڑے اللہ تے ایمان لے کے آئے یوم آخرت تے ایمان لے کے آئے نمازاں پڑھ دینے زکاتاں ادا کر دینے اللہ کو ڈر دینے فرمایا اے ہوئی لوگ نے جنہاں نو اشیان قریب ہدایت دے سرٹیفکیٹ عطا کر دینے نے اللہ تعالیٰ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے اے جڑی حدیث میں سنائی سی نا مسلم دی تے 4 انعام سنائے سن اے حدیث تے ہر مسجد دے اندر عمل ہونا چاہیے ہے ہر مسجد اندر حفظ دی کلاس ترجمے دی کلاس ناظرے دی کلاس ہونی چاہیے کہ دے نال برکت خیر ہے کوئی بندہ اگے بڑھ کے نا جنہوں اللہ نے نوازے ہے قاری شام نو کہے حضرت جی حفظ دے استاد دی تنخواہ دا میں انتظام کرنا تسی استاد لے کے آؤ اللہ دی قسم مسجد دیاں رونقاں دوبالا ہو جاندیاں نے گلیاں مسجد دیاں نہیں پنڈ تے اللہ رحمتاں فرماندا ہے ہر مسجد دے اندر حفظ دی ناظرے دی ترجمے دی کلاس ہونی چاہیے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے جس بچے نے قرآن مجید حفظ کیتا جس دی آمین دے سلسلے دے اندر اج دا یہ پروگرام رکھیا گیا اس بچے دی دستار بندی کرنگے شیخ مکرم حضرت مولانا احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالی اور اسی طرح وہ دے کزن وغیرہ جڑے نے انہوں انعامات دینگے تحفے وغیرہ دینگے تو آوی ادھر شاباش
ਸਾਹਮਣੇ ਲਿਆਓ ਹਾਰ ਵੀ ਲਿਆਓ ਆ ਜਾਓ तेरे सलामत रखे बुरियां नजरां तो बचाए कामयाब फरमाए बालो ही बालो ਆ ਵੀ ਆ ਲੈ ਇੱਥੇ ਖੜ ਜਾ ਜੇ ਸਾਈਡ ਤੇ ਹੋਵੋ ਨਾ ਤੁਸੀਂ ਸਾਈਡ ਤੇ ਹੋਵੋ ਸਾਈਡ ਤੇ ਹੋਵੋ ਪਿੱਛੇ ਵੀਡੀਓ ਬਣ ਰਹੀ ਆ ਬਹਿ ਜਾ ਯਾਰ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਇੱਕ ਇਸ ਬੱਚੇ ਨੂੰ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦਾ ਆਲਿਮ ਬਣਾਏ ਬਾਅਮਲ ਬਣਾਏ ਔਰ ਵਾਲदैन ਵਾਸਤੇ ਦੁਨੀਆ ਆਖਰਤ ਦੀ ਕਾਮਯਾਬੀ ਦਾ ਜ਼ਰੀਆ ਬਣਾਏ ਜਿਤਨੇ ਵੀ ਉਲਮਾਏ ਕਿਰਾਮ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆਏ ਆ ਸਾਰਿਆਂ ਦੇ ਅਸੀਂ ਮਸ਼ਕੂਰ ਆ ਤੇ ਬਾਹਰ ਕੁਝ ਉਲਮਾ ਬੈਠੇ ਨੇ ਉਹ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਣ ਸਟੇਜ ਤੇ ਸਟੇਜ ਉਲਮਾ ਨਾਲ ਹੀ ਸਜਦਾ ਕਾਸ਼ਫ ਸਈਦ ਹੈ ਹੁਣ ਤੇ ਤੇਰਾ ਨਾਂ ਲੈਣ ਲੱਗੇ ਹੁਣ ਤੂੰ ਚੱਲਿਆ ਆਜਾ ਬਹਿ ਜਾ ਇਹ ਕਾਸ਼ਫ ਸਈਦ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹ ਮੇਰਾ ਸ਼ਾਗਿਰਦ ਵਾ ਇਹ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਹੁਣ ਤੇ ਅਸੀਂ ਦਾਦਾ ਉਸਤਾਦ ਬਣ ਗਏ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਦੇ ਨਾਲ ਇਹਦਾ ਬੇਟਾ ਵੀ ਹੁਣ ਤਿਆਰ ਹੋ ਰਿਹਾ ਸਾਡੇ ਕੋਲ ਆਉਣ ਵਾਸਤੇ ਇਹ ਮਾਲਕ ਦੀ ਖਾਸ ਰਹਿਮਤ ਹੈ ਕਿ ਜਿਸ ਚੱਕ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਮਾਮਤ ਖਿਤਾਬਤ ਕਰ ਰਿਹਾ ਨਾ ਇਹ ਉਸ ਚੱਕ ਦਾ ਰਹਿਸ਼ੀ ਆ ਇਹ ਸਾਰੇ ਉਲਮਾ ਦੇ ਅਸੀਂ ਮਸ਼ਕੂਰ ਆ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਜਾਣਦੇ ਆ ਗੋਜਰੇ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਉਲਮਾ ਦੇ ਅਕਸਰ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮਾਂ ਦਾ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਤੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਜਾਣਦੇ ਆ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮ ਵੀ ਜਾਣਦੇ ਆ ਇਹ ਨਾਮ ਲੈਣਗੇ ਤੇ ਦੱਸਣਗੇ ਔਰ ਉਹਨਾਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਦਾ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਸਾਰਿਆਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਦਾ ਕਿ ਤੁਸੀਂ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਹੋ ਬਿਲਖਸੂਸ हज़रत मौलाना अहमद हसन साजिद साहब मौलाना शेखैन तौहीदी साहब और मस्जिद हाजा दे खतीब कारी करामुल्ला साहब इन्हां दा मैं बेहद मशकूर हाँ कि इन्होंने माशाअल्लाह बड़ी मेहनत की और पिंडां दे अंदर जाके चक्कां दे अंदर जाके साथियों नूं दावत की अलहमदुलिल्लाह रौनकां लग गईयां बहारां लग गईयां ने चक पद्धरी दे अंदर अज अल्लाह पाक ने बड़ियां रौनकां लाइयां माशाअल्लाह अल्लाह इन्हां दी मेहनत कबूल फरमाए तुहाडा आउणा कबूल फरमाए सारे साथियों वास्ते भाई मुहम्मद शफीक साहब ने खाने का इंतज़ाम किया वा ते सारे साथी खाना खा के जान कोई साथी भी खाना खाने तो बगैर ना जाए तो